نعرہ تکبیر یہ تو سا موبائل دا لاغ کھول کے بچو سبحان اللہ ویک کی کہنی ہے تو بے شک کھول کے کہہ لو لیکن اگر زبان نہیں آتی ہے تو بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری بول علی بارکہ آئی تو شکر علی برگ زمانے تے کوئی پیر بکھا مینو علی برگ زمانے تے کوئی پیر بکھا مینو علی برگ زمانے تے کوئی پیر بکھا مینو علی باج محمد دا علی باج محمد دا کوئی ویر بکھا مینو علی برگ زمانے تے کوئی پیر بکھا مینو علی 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 برگ زمانے تے کوئی پیر بکھا مینو اچھی ذات علی دیئے اچھی ذات علی دیئے کائنات علی دیئے اچھی ذات علی دیئے کائنات علی دیئے علی جتنی کسے دیوی علی جتنی کسے دیوی جاگیر بکھا مینو علی برگ زمانے تے کوئی پیر بکھا مینو علی برگ زمانے تے کوئی پیر بکھا مینو ایدہ ہتھ ید لائے صورت جئی کوئی کوئی صورت جئی کوئی تصویر بکھا مینو علی برگ زمانے تے کوئی پیر بکھا مینو علی برگ زمانے تے کوئی پیر بکھا مینو علی باج محمد دا علی باج محمد دا کوئی ویر بکھا مینو علی برگ زمانے